تیداؤں ویلے کیا حال ہو سی تے ججا موت تیدا درمل کھڑسی تیری حالت دیکھ تباہی دی ابھو بخت وی اولا کر کھڑسی سکرات دے وچ پھسی جان ہو سی روح نرگٹ دے وچ اڑ کھڑسی تے کو سٹ کے اکرم کالی قبر اندر پیچھے ہر سنگتی کانڈ کر کھڑے سی سن عرض میری دل بلوا کدیاں میں کملی دے گھر وہ کدیاں میں کملی دے گھر وہ سن عرض میری دل بلوا کدیاں میں کملی دے گھر وہ کدیاں میں کملی دے گھر وہ او لگ گئی ہن درد ہزارہ میں رو رو وقت گزارا میں رو رو وقت گزارا ایک کدی سن تتڑی دیا سارا نہ رو دی جاما مر وے کدیاں میں کملی دے گھر وے سن عرض میری دل بر وے کدیاں میں کملی دے گھر وے ہو کدیاں میں کملی دے گھر وے موت والی ناتار سنی دی تے ہاتھ پکڑ کے پار پچانے دیر نہ لاوے متا ملکل موت نہ رحم کرے آ جلدی منہ دکھلاوے دیر نہ لاوے میں کالے منہ کالے کو آدھوں میں صاف بناوے صابر قبر اندھاری بچ او لجپالا پھیرا پاویں دیر نہ لاویں سن عرض میری دل بلوے کدیاں میں کملی دے گھر وے کدیاں میں کملی دے گھر وے او بیٹھی کوج وگو کرلاوا بیٹھی کوج وگو کرلاوا دس کیڑے پاسے جاواں دس کیڑے پاسے جاواں نہ روندی جاواں او مر وے کدیاں میں کملی دے گھر وے کدیاں میں کملی دے گھر وے سن عرض میری دل بر وے کدی آمیں کملی دے گھر وے کدی آمیں کملی دے گھر وے او دیکھ دکھا کو گھبرانا جندڑی ایویں وقت انسان تے آویں جڈا بدل غما دے گج پومن تھی پیو تو پتر جدا وین کوئی نہیں کھڑدا نال کہیں دے کوئی جڈا مقدر سائیں مکلا وین ہن لکھ احسان
کوثر او دے او جڑے اوکھے ویلے الوا میں سونا عرض میری دل بل وے کدی آویں کملی دے گھر وے او کدی آویں کملی دے گھر وے او تینو مایا قسم حسین تیری دید نو ترسن نینے تیری دید نو ترسن نینے نینا دے کاسے بھر وے کدی آویں کملی دے گھر وے کدی آویں کملی دے گھر وے سونا عرض میری دل بل وے کدی آویں کملی دے گھر وے ہو کدی آویں کملی دے گھر